بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ بابا بولدا پیا اپنے چینل توں۔ تے بڑیا سبسکرائب وی کیتا کرو تے ٹلی وی کھڑکایا کرو۔ ہمت میری کوئی نہیں، منت ہے۔ آ تہانوں ایڈیاں گلاں سوہنیاں دسنا میں۔ غلط گل کدی کیتی بابے؟ نہ، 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 کرنی نہیں۔ ایہہ تھوڑا جیہا نا ٹلڑی کھڑکائی کرو تے سبسکرائبر وی کیتا کرو۔ ایہہ آون والی میری جیہڑی کوئی فلم شلم ہے، اوہ تسی غور نال ویکھ سکو۔ تے اج میں دسنا ہے رہنمائی، اوہدے بارے گل کرنی ہے۔ پرانے وقتاں دے وچ جیہڑا نا جی، کوئی بھل جاندا راہ توں تے اس بندے دی ایہہ کوشش ہوندی آہی کہ یار ایہہ بھل گیا، اس توں بعد روٹی پانی پچھنا، جے دوپہر ہونا تے اوہنوں دوپہراں دی روٹی، شام ہونی تے شام دی کھواؤنی۔ اس توں پچھنا، پراہنیا کتھوں ہے؟ ٹر کے زیادہ آندے ہن۔ اس بھل جانا راہ تے اوہنوں توڑ راہ دے اُتے چڑھا کے تے بھئی ایدوں ایدے نوں جانا ہے، سدھا لگا جا۔ اس ٹائم دے وقت ایہہ گلاں ہن کہ اس رہنمائی جیہڑی ہے نا، اوہ سچے دل نال تے کردے ہن۔ اور ہو سکدا ہے ایہہ وی ہوندا بھئی اوہنوں توڑ چھڈ کے آؤنا۔ انج بندے کردے ہن۔ اوہ تاں خواب بن کے رہ گیا۔ تے ہن کسے کولوں اتھے پچھ لو، بھاویں آہ نال والا گھر ہووے، اس آکھنا، مینوں تاں پتہ ہی کوئی نہیں۔ ایہہ ساڈا نواں زمانہ تے ایہہ پرانیاں گلاں جیہڑیاں نا، ایہہ پلے بنھن والیاں نیں۔ رہنمائی کسے دی وی کرنی ہے نا، تے سچے دل نال کرو، سچے دل نال اوہنوں مشورہ دیو، سچے دل نال اوہدی عزت کرو، احترام کرو۔ جیویں ساڈا پنجاب the culture ہے نا، رسم و رواج ہن، اوہدے مطابق ایہہ کم ہونے چاہیدے نیں، لیکن نہیں ہو رہے۔ اللہ کرسی کہ والدین نوں وی میری گزارش ہے کہ اپنے بچیاں نوں دسیا کرو، سدھا راہ دسیا، پتر سدھا جانا ہے۔ اتنے ٹائم وچ توں سکول پہنچنا یا یونیورسٹی یا جدھر وی جانا، تے اتنے ٹائم وچ توں واپس آؤنا۔ حالات بالکل جیہڑا نا بڑے خراب نیں۔ بیٹیاں جاندیاں نیں، بیٹے جاندے نیں، بہناں ساڈیاں جاندیاں نیں۔ اوہ رابطے چ جیہڑا نا رہنا چاہیدا۔ ہن تاں اس ویلے تاں رابطے ہی کوئی نہ ہوندے۔ ٹر کے تے سائیکلاں تے یا پیدل، سائیکل وی کسے کسے کول ہوندا، پیدل زیادہ جاندے آ۔ تے انہاں دی عمراں پتہ کتنیاں کتنیاں ہوئیاں؟ 150، 100 سال تے 100 سال، 100 توں کراس کر جاندے ہن اوہ بندے۔ کیوں کردے ہن؟ کہ جتنا وی انہاں دیسی چیزاں کھانیاں، وسل نال کھا لئی۔ میں تاں آپ کھانا وسل۔ اوہ بچیاں نوں نہیں سمجھ لگدی، انہاں نوں مڑ دسیندا، پتر ایہہ اس طرح ہے، اس طرح۔ اوہ سمجھ جاندے نیں بچے۔ تے رہنمائی کرنا نا، حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث مبارک ہے کہ کسے نوں سدھے راہ تے لاؤنا، پٹھے تے نہیں لاؤنا۔ سمجھ آ گئی نا؟ بڑا کبیرہ گناہ ہے جیہڑے راہ کراہ تے گھتنا کسے نوں۔ جے نہیں پتہ تے اوہنوں دسو ہی نہ۔ تے آئے بڑیاں ٹلڑی وی کھڑکائی کرو۔ اج دی اتنی گل ہو گئی ہے تے سبسکرائبر وی کیتا کرو۔ کل نویں گل نال انشاءاللہ بابا حاضر ہوسی۔ ہسدے رہو، وسدے رہو تے کھیڈدے رہو تے سدا سلامت رہو۔ آخر دے وچ سلام ہے تے پاکستان زندہ باد۔